ویرا آخرت دا فکر کر جدوں موت دا پیغام آ گیا پھر مولتا نہیں جے ملن گیا فرمایا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا اِذَا جَاءَ أَجَلُهَا پھر مولتا مک جان گیا ٹائم مک جائے گا بس پیغام آ گیا تے مٹی نال مٹی اللہ دی قسم موت دا نام صحابہ کرام حضرت عثمان رضی اللہ تعالیٰ نبی پاک نے نا 19 مرتبہ جنت دی بشارت اس تو بھی زائد مرتبہ میرے ناقص علم دے مطابق 19 مرتبہ نبی پاک نے جنت دی بشارت دیتی ہے لوگوں پھر بھی قبر دے قریب تو گزر دینے الغاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون